بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے ویرو تے بھراؤ، کی حال چال نیں تہاڈے؟ ٹھیک ہو جناب؟ آف لائن تے آن لائن شاپنگ دا جیہڑا لوچا ہے نا، اوہ اج اسیں تہاڈے نال کلیئر کرن لگے آں بئی تسیں آن لائن چیز منگواؤ تے اوہدی کی کوالٹی ہوندی ہے، تے تسیں بازار دے وچوں خود جا کے چیز خریدو تے اوہدی کی کوالٹی ہوندی ہے۔ ایہہ اسیں دراز توں اک چیز منگوائی ہے تے سیم چیز ہی جیہڑی اک اسیں ہار روڈ توں منگوائی ہے۔ ایہہ جیہڑی ہار روڈ والی چیز ہے، اسیں اوپن کر لینے آں جناب، دراز توں کی چیز منگوائی ہے۔ ایہہ اسیں ایہنوں تھوڑا جیہا کٹ لایا ہویا ایتھوں، اسیں جناب ایہنوں کڈھ لینے آں باہر۔ دراز توں تسیں گھٹ توں گھٹ وی شاپنگ کر سکدے جے، بھاویں تسیں 100 روپے دی شاپنگ کرنی ہووے، دراز توں تسیں کر سکدے جے۔ بس 100 روپیہ جیہڑے ڈلیوری چارجز نیں، اوہ ایکسٹرا پیندے نیں، جنے دی مرضی چیز منگوا سکدے جے۔ ایہہ اوٹی جی آئی فون دی تے ایہہ وی آئی فون دی اوٹی جی ہے، لاہور توں منگوائی ہے۔ ویکھن دے وچ کافی خوبصورت لگدی پئی ہے، ویکھو کلرفل ہے۔ ایہہ بلیک کلر دی اوٹی جی ہے، ایہہ اسیں دراز توں منگوائی ہے۔ ایہہ جیہڑی لاہور توں، ہار روڈ توں منگوائی ہے، ایہہ ملی وی سستی ہے، 150 روپے دی ملی ہے تے ایہہ 800 روپے دی ملی ہے، لیکن ایہناں دا فرق بہت زیادہ ہے۔ ایہنوں لایا ہے تے ایہنے جیہڑا موبائل دا مائیک ہے، بلوٹوتھ والا، وائرلیس موبائل، وائرلیس مائیک جیہڑا ہوندا ہے، اوہنوں کنیکٹ نہیں کیتا۔ ایہہ جیہڑا جیک ہے، ایہہ جناب وائرلیس مائیک نوں وی کنیکٹ کردا ہے تے ٹائپ سی توں، تہاڈے چارجر توں، ٹائپ سی توں آئی فون نوں چارج وی کردا ہے۔ لیکن ایہہ جیہڑی اوٹی جی ہے، ایہہ خالی ٹائپ سی توں چارج واسطے بہتر ہے، لیکن اوٹی جی واسطے، موبائل نوں کنیکٹ کرن واسطے، ڈیٹا ٹرانسفر کرن واسطے ایہہ نہیں ہیگا۔ تے جیہڑے دوستاں نے کوئی چیز منگوانی ہووے، اوہ اس چیز نوں ذہن چ رکھ لین۔ ایہہ جیہڑی اوٹی جی ہے، بڑی سپیشل قسم دی بنی ہوئی ہے۔ ایہدے ایتھے جیہڑا نا بیس تے، بیس والی سائیڈ تے اک چھوٹا جیہا ہینگ کرن واسطے اک سوراخ وی لگا ہویا ہے۔ ایہہ اصل ہے، اک نمبر ہے۔ ویڈیو پسند آئی ہے تے ایہنوں لائک تے شیئر کر دینا، بڑی مہربانی۔ السلام علیکم۔